المصطفى وأصحابه المصطفى الذين هم خير الخلائق بعد الأنبياء. يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم والحبيب الذي ترجى شفاعته لكل هول من الأهوال مبتهمين. منزه عن شريك في محاسنه وجوهر الحسن فيه غير منقسم. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا فتحنا لك فتحا مبينا ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر ويتم نعمته عليك ويهديك صراطا مستقيما. صدق اللہ مولانا العظیم. درود شریف. رمضان شریف دا جمعۃ الوداع آخری جمعہ اعلان دے مطابق اج دے اس جمعے دا موضوع فتح مکہ مگر وقت چونکہ اتنا قلیل ہوندا ہے کہ کسی موضوع کا بھی حق ادا نہیں ہو سکتا اور نہ اس کی تفصیل اتنے مختصر وقت بیان ہو سکتی ہے. اگر تمہید ہی بیان کیتی جائے, تمہید ہی وقت اپنے اختتام نو پہنچ جائے. اس واسطے میں بغیر کسی تمہید تو صرف دو تین گلاں فتح مکہ دیاں بطور چلکیاں دے عرض کراں گا اور پھر جامع قاسمیہ دے طلباء دی حفظ دے درجے دی دستار بندی بھی ہے اور مدرسے دے چندے واسطے بھی عرض کرنا. گویا کہ کوئی تفصیل کسی موضوع تے بھی نہیں ہو سکتی. فتح مکہ حدیبیہ تو بعد, صلح حدیبیہ تو بعد جڑا دروازہ کھل گیا سی
مسلمانوں نو منظم ہون دا موقع بھی ملیا اور دوسرے قبائل دے اندر اسلام دی سطوت دا سکہ جمان دا موقع بھی ملیا. کفار قریش اس گل نو سمجھ دے سن صلح دے اس معاہدے دا وقت ختم ہون تے آیا تے حضور نے پیغام بھیجیا کہ دی توسیع کر لی جائے, مگر مشرکان دی اکڑی ہوئی گردن, غرور نفس, انہاں نو اس گل تے آمادہ نہ ہون دیتا اور وہ سمجھتے سن کہ ایسی پھر مسلمان حضور دی جماعت تے ایسا غلبہ حاصل کریں گے کہ دنیا کفر پھر بلند و بالا ہو جائے گی. لیکن اللہ چاہتا سی کہ انہاں دیاں اکڑیاں ہوئیاں گردنا یا کٹ جان یا خدا دے حضور چک جان. نہ باز آئے, حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے اپنی جماعت نو بِإِذْنِ رَبِّ جہاد دی تیاری دا حکم دیتا. قریش مکہ نو پتہ چلیا تے انہوں نے اپنی اس نالائکی اور غرور تے بڑا افسوس کیتا کہ سانوں من لینی چاہیے سی حضور دی گل, وعدہ مزید وسیع کر لینا چاہیے سی. سیانے نے سمجھایا انہوں نے, لیکن ہوں وقت گزر چکیا سی اور اللہ دا فیصلہ نافذ ہونے دا وقت آ گیا سی. کچھ انہاں دیاں گردنا بدر دے اندر کٹ چکیاں سن یا جھک چکیاں سن, تے انہاں نوں اپنی کفتا تے اتنا ناز نہیں سی. وہ بھی سمجھتے سی کہ ایسی محمد دی اس بڑھتی ہوئی بلندی نوں ہن کمزور نہیں کر سکتے. ابو سفیان نو سفیر بنا کے مدینہ منورہ بھیجیا. اتے گل میں تمہیں دسنی چاہنا, قریش مکہ کا بہت بڑا مدبر اور سیاستدان فرد ابو سفیان سی. ابو جال انج سمجھو کہ ایک اناڑے قسم دا انسان سی, عقلوں پیدل سی, تکے نال گل منان دا آتی. ابو سفیان بہادر بھی سی, تدبیراں دا تے سیاست دا بھی بادشاہ سی. اس واسطے مکے دے لوگاں نے اس نوں سفیر بنا کے مدینے بھیجے. تاریخ دے اندر جڑی گل میں سنان لگا, مکے دی فتح دے موضوع تے ایک واقعہ ایسا ہے جیدی پڑھنے تو بعد انسان دے رونگٹے کھڑے ہو جاندے. ابو سفیان سفیر قریش بن کے مدینہ منورہ پہنچتے ہیں.
اور اے یارو حیران کن گل سی کہ داماد حضور داماد سن ابو سفیان دے. ذرا تھوڑا جا غوطہ لاؤ. سورا داماد نو ختم کرنے دی دن رات کوششاں دے اندر مصروف ہے اور اللہ دی تقسیم دا بھی تھوڑا جا غور کرو کہ بیٹی مصطفیٰ دے گھر ہے, بیٹی اس کے رسالت دے چراغ اپنے سینے چ رکھ دیے تے والد ہر وقت ان چراغاں نو بجھان دی کوشش کرتا ہے. ابو سفیان سدھا ہی مدینہ مربرہ معاہدے دی توسیع دے واسطے گیا. بیٹی دا نام ام حبیبہ ہے جیڑیاں حضور صلی اللہ علیہ وسلم دی زوجہ محترمہ نے. ازواج مطہرات دے اندر عظیم منصب دی حامل خاتون, اللہ دے ہاں جیدہ درجہ قطن جنتی خاتون ہونے دائے, جیدے مقابلے چمت دی کوئی عورت دم نہیں بھر سکتی, ہم سر نہیں ہو سکتی. ابو سفیان نو اے خیال سی کہ میں اپنی بیٹی دے گھر جاؤں گا, اوتھوں بیٹھ کے رابطہ کراں گا حضور دے نال تے کوئی نہ کوئی رستہ نکل آئے گا. بیٹیاں بیٹیاں ہوندیاں. دروازہ کھٹکھٹایا, آواز آندی کون؟ آخیا بیٹی میں ابو سفیان. بیٹی نے دروازہ کھولیا اور خیریت اور عافیت پوچھن دی بجائے فوراً الٹے پاؤں پیچھے نو نسیاں, تے جیڑے چار پائی تے حضور آ کے آرام فرما دے سن بسترے تے, جا کے فٹافٹ چار پائی تو بستر اکٹھا کر کے الگ کر کے رکھ دیتا. ابو سفیان ذہین سی گل سمجھ گیا, کہنے لگا بیٹی میں تے تیرا والد ہوں, میں تیرا مہمان ہوں, دور دراز دا سفر کر کے میں تیرے گھر آیا, والد اگر اپنی دھی دے گھر جاندا ہے تے غریب ہی ہووے, اچھا بستر نہ ہووے, او گوانڈیاں تو منگ دی, تیاں والے جاندے نے اس گل نوں, اچھے برتن نہ ہون او گوانڈیاں تو ہمسایاں تو منگ کے اپنے والد نوں اچھے بسترے تے سلائے گی, اچھے برتن چ کھانا دے گی, تھی تھی ہوندی ہے. ابو سفیان نے آخیا بیٹی توں مینو دیکھ دیاں بجائے اس دے کہ مینو بٹھاوے, جڑا بسترا بچھایا سی تو انہوں بھی جا کے فوراً اکٹھا کر دیتا. ام حبیبہ نے ایک ایسا جواب دیتا, دوستو لاکھ کتاباں پڑھو پر اس جواب دے اندر اتنے مسائل حل ہو گئے کہ کسی کتاب دی وڈی دی ضرورت باقی نہیں رہ جاتی. ام حبیبہ نے فرمایا کہ ابا جان مینو تہاڈے آنے دی خوشی اپنے جگہ تے, لیکن تہانو دیکھ کے مینو فکر ہو گیا کہ میں اپنے والد نو سوائے اس جگہ دے بٹھان دے میرے کول ہور جگہ کوئی نہیں سی, لیکن وہ بستر رسول سی, بستر رسول تے
وہی وہ بیٹھ سکتا ہے جس کا جسم پاک ہو. ان وال مشرکون نجسون, تیرا وجود اس قابل نہیں کہ تو محمد بسترے تھے بیٹھے صلی اللہ علیہ وسلم. میں کہنا کہ سارے کائنات دیاں کتاباں ایک طرف, ام حبیبہ دا جواب ایک طرف, کہ ایک مشرک بسترے رسول تے نہیں سو سکدا, نہیں بیٹھ سکدا, نہیں قیام کر سکدا. سجنوں دلائل دی کی ضرورت ہے؟ جے ایک دشمن رسول, جے ایک شرک زدہ دل دے نال مکے تو مدینے والا ابو سفیان حضور دی چارپائی تے نہیں بیٹھ سکدا, جے صدیق تے عمر بھی اس طرح دے ہوندے تے روضہ رسول چ کس طرح لیٹ سکدے؟ کسے ہور دلیل دی گنجائش باقی رہ جاندی ہے؟ میرے مصطفیٰ دا روضہ پاک, میرے مصطفیٰ دا بستر پاک, میرے مصطفیٰ دا ماحول پاک, میرے مصطفیٰ دا دروازہ پاک, میرے مصطفیٰ دا خلوت کدہ پاک. بیوی نے حضور پاک دی سیرت مصطفیٰ دا ایک ایسا روشن پہلو ساڈے سامنے رکھ کے چودھویں صدی دا مسئلہ حل کر دیتا کہ نیکاں دا تعلق نیک, بریاں دا تعلق برائی. جیڑا ایمان دی روشنی تو منور نہ ہووے نہ رسول دے دروازے تے آ سکدا نہ بسترے تے بیٹھ سکدا. انما المشرکون نجسون, اس آیت دیاں لکھاں تفسیراں پڑھتے رہو کتاباں لے لے کے, علماء تو جا کے پوچھتے رہو, کتاباں پڑھتے رہو, رسالے پڑھتے رہو, پر ام حبیبہ تیرے پیراں دی خاک تو قربان جاواں. جڑے مسئلے بڑیاں بڑیاں تفسیراں نے حل کرنے سی, تیری دو نقطیاں دی تقریر نے حل کر دیتا. نہیں بیٹھ سکتا مشرک بسترے مصطفیٰ تے, نہیں بیٹھ سکتا مشرک سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی اس مسند تے, اس جگہ تے جتھے حضور دا مقدس وجود لگیا ہوئے. ذرا ماماں تے پیڑا لے, بچے تے بچیاں لے, اس گل تے سینے تے ہاتھ رکھ کے ذرا غور کرو, کیا تواڈے اندر یہ حوصلہ ہو سکتا سی؟ کیا اج کل دے اس دور دے بڑے بڑے مدبراں تو, بڑے بڑے مفکراں تو, بڑے بڑے اپنے آپ نو رانی خان کہلان والے تو, عقل کل کہلان والے تو, عشق مصطفیٰ دے دعوے کرن والے تو, شریعت بے لیا کے ٹھیکیدار بننے والے تو, یہ توقع کی جا سکتی ہے کہ میرے محبوب دے نال عشق دا ایسا تعلق ہے کہ اپنے والدین نو بھی محبت رسول دے اندر ٹھکرا کے رکھ دیتا جائے؟ روز مدینے جان دا کی فائدہ, روز عمرے کرن دا کی فائدہ, روز 27ویں جا کے مدینہ طیبہ دے اندر منان دا کی فائدہ, 27ویں یا مدینہ منورہ جان دا انہاں دا حق ہے جڑے جسم رسول دے تقدس نو سمجھتے نے, روضہ رسول دے تقدس تے بلندی تے بالا تری نو سمجھتے نے. میں سمجھتا ایسے لوگ جڑے ایتھے کچھ کہندے نے اوتھے کچھ کردے نے, او جس ویلے روضہ رسول تے سلام عرض کرن لئی جاندے نے ایک دروازے تے محمد دا چہرہ ہے, ایک تے ابو بکر تے عمر دا چہرہ ہے, او بزرگ جمیر دسن تے سہی کہ ایتھے کچھ کر دین اور اوتھے جا کے حضور دے رسالت محب دے چہرہ اقدس تو اگے جا کے السلام علیکہ یا امیر المومنین
سیدنا ابی بکر صدیق اور یا قاتل المشرکین سیدنا عمر ابن خطاب، اے جملے جو اتھے جا کے کہندے ایتھے ساڈے گال پیندے، ایتھے ساڈے نال لڑائیاں لڑدے، ایتھے علماء نو جیل وچ بھیجدے نے، ایتھے انہاں دے پولیس مقابلیاں چ جھوٹے انہاں نو قتل کردے نے۔ او درنگی چھوڑ دے، یک رنگ ہو جا، سراسر موم ہو یا سنگ ہو جا، دونوں تو ایک گل کر۔ غصہ ٹالنا سی ابو سفیان نے، تھوڑا کمزور ہویا، خفت تے ہوئی، کہن لگا بیٹی میں تے اس واسطے آیا کہ حضور نو ساڑی سفارش کر کہ معاہدے سے توسیع کر لو۔ پھر سنو ام حبیبہ دا جواب، بیٹی نے آکھیا روٹی کھلا سکنی ہاں، توجہ کرنا، پانی پلا سکنی ہاں، کھجورا کھلا سکنی ہاں، زیادہ تو زیادہ کھانے پینے سے تیری خدمت کر سکتی ہے، لیکن مشرک دی سفارش حضور دی خدمت نہیں کر سکتی۔ وہ یہ جڑے واقعات نے، اے جڑے ٹل مل قسم دے مولوی نے ملا، یہ نہیں پڑھتے سیرت مصطفیٰ، انہاں نوں انہاں واقعات دا نہیں پتا، انہاں دے کتب خانیاں تے کتاباں نہیں، یا انہاں دے دل خالی نے محمد مصطفیٰ دے جتوں، اے لوگاں نوں کیوں نہیں دستے قیامت والے دن اگ دی لگام انہاں ملاڑیاں دے منہ چ ہوئے۔ میں اپنے کولوں جذباتی گل نہیں کہہ رہا، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم فرما دین کہ اذا ظہرت الفتن اول بدع وسبت اصحابی، جدو ایک زمانہ آئے کہ فتنے نکل کے دنیا دے اندر، انہاں نو فتنے اپنی لپیڑ دے اندر لے لن تے بدتاں عام ہو جان، بستے بستے گلی گلی میری سنت دے مطابق پکیاں اٹاں نال مسیتاں بنا کے تے میری سنت دے خلاف لوگ تقریراں کرنیاں شروع کر دین اور بدعات عام ہو جان۔ اس ویلے صحابہ نو گالیاں دین والا ایک گروہ پیدا ہو جائے، فرمایا کہ میں محمد اعلان کردا، اس ویلے علماء دی ایک ذمہ داری ہوئے گی، یا رسول اللہ کیڑی ذمہ داری ہے؟ فرمایا فلیظہر العالم علمہ، جدوں بدعت عام ہو جان اور شرک و بدعت دے دروازے کھل جان، صحابہ نو لوگ گالیاں دین لگ جان، پھر مولوی او حجرے چھڑ دینا، پھر وہ یہ مسلطاں چھڑ دینا، پھر اپنے آپ نو میری سنت دی بلندی دے واسطے وقف کر دینا۔ او مولویا، ساری عمر تے تو میرے نام تے تونداں پالیاں نے، میرے نام تے اپنیاں گردناں موٹیاں کیتیاں نے، تیرا تے کاروبار ہی سارا سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دے نام تے چلدا، تیرا مدرسہ حضور دے نام تے چلے، تیری فیکٹری حضور دے نام تے چلے، تینو روٹیاں تے رات رو طرح طرح دے کھانے حضور دے نام تے آن۔ حضور فرمانے نے جدوں میرے نام تے تبے لگ جان، میری سنت نو مٹا کے او دے جگہ بدعات نو بلند کیتا جائے اور میرے صحابہ نو گالیاں دتیاں جان، فلیظہر العالم علمہ، پھر او عالم مجریاں جو مسیتاں تے مدرسیاں تو نکل کے اپنے علم دا اظہار کرن، اپنے علم دے ہتھیار لے کے باہر نکلن، یا رسول اللہ کے کرن؟ فرمایا جیڑا علم اللہ نے انہاں نوں دیتا ہے اس علم دے نال میرا دفاع کرن تے میرے صحابہ دا دفاع کرن۔
میں اپنے کولوں کچھ نہیں ملا دا، میں تے حدیث دا پنجابی دے اندر ترجمہ کردا، فل جو زہر العالم علم ہو، جیڑا علم اس مولوی دے سینے چے، جیڑیاں حدیثاں پڑھدا رہیا ہے، جیڑے قرآن دیاں تفسیراں دا شیخ و تفسیر بنیا بیٹھا ہے، شیخ الحدیث بنیا بیٹھا ہے، شیخ الحدیث پھر اس نہیں کہاں گے جڑا مسواک کنا چ ٹنگی پھردا ہے، جڑا پجامے کٹ میں پا کے اتر فرے لگائی پھردا ہے، جڑا پانچ سات طلبا نو اپنے پیچھے لاندا ہے تاکہ دوکاں نو پتہ لگے کہ شیخ الحدیث شیخ التفسیر آندا پیا ہے۔ اللہ دے نبی نے فرمایا مولویو شیخ الحدیث ہو، اوئے علم دے وارثو جدو دور آ جائے پھر تواڈا ایک فرض منصبی ہوئے گا، فل یظہر العالم علمہ، پھر اپنا علم لے کے میرے صدیق دا دفاع کرو، او سلم نو بلا اللہ دے دربار دے اندر کی پذیرائیے، او سلم نو خدا تے رسول دے ہاں علم نہیں کیا جائے گا، جڑا سنت احیاء دے واسطے کم نہیں آدا، جڑا اللہ دی توحید دے واسطے باہر نہیں نکلدا، جڑا صحابہ دے دفاع لئی عالم باہر نہیں نکلدا، او دے علم نو کی کرنا ہے؟ بلکہ حضور نے بڑے سخت لفظ فرمائے، فرمایا فملم یا فل جڑا اے نہیں کرے گا فعلیہ لعنت اللہ، کتنا سخت ہے۔ ترمذی شریف دی روایت ہے فعلیہ لعنت اللہ، اودے تے اللہ دی لعنت، والملائکہ اور اللہ دے فرشتیاں دی لعنت، والناس اجمعین کل خدائی دیو تے مولوی تے لعنت ہوے جیڑا اس فتنے دے دور دے اندر میرے سنت دے احیاء دی خدمت نہیں کردا، صحابہ دا دفاع نہیں کردا، لعنتی ملا کوئی شیخ الحدیث نہیں۔ سن لیا جے، تیرے مدرسے دے کوئی اعتراض ہووے اپنے سارے علم نو لے کے بازار جا جانا، او تیری ذات دے کوئی اعتراض ہووے اپنے علم دے دریا بہا دینا ہے، تیرے اگر منصب اور تیرے ستاؤں تے کوئی اعتراض ہووے تو باہر نکل کے ادم مچا دینا ہے، صحابہ پڑے جان، صحابہ نو گالیاں دتیاں جان، صحابہ تے تبرہ کیتا جائے، سپیکر کھول کے حضور دے صحابہ نو سب و شتم کیتا جائے، تے تو گھر بیٹھ کے کہیں جی مسلط ہے، ایسی تے عمرے تے چلے علیہ لعنت اللہ۔ حضور تے رحمت بن کے آئے سن، میرے سجنا ایسا موقع آ گیا ہے کہ حضور نے انہاں لوگاں تے لعنت بھیجی ہے جڑے دین دی صحیح وراثت دا کم نہیں کردے۔ اس واسطے ثابت ہویا کہ ام حبیبہ نے مسئلہ سمجھا تا مولویاں نو، گل سمجھا دی بڑے بڑے مشائخ نو، مسئلہ سمجھا دا بڑے مفسرین نو، مفسروں تے مولویوں تے محدثوں، اصل علم اوہے جڑا حضور دے کام آوے سبحان اللہ، کو جڑا علم دین دے کام آوے سبحان اللہ، جڑا علم صحابہ دے کام آوے، جڑے حضور دے جان دے بدلے آپ جانا لے کے نکل آدھے سن، اور کہندے سے یا رسول اللہ اے دشمن ساڑیاں لاشاں تو گزر کے تواڈے تک پہنچے گا، انہاں صحابہ دی
سنت تے اگر عمل کرو گے خدا دی قسم علم علم ہے، ورنہ علم علم ہی نہیں۔ تیریاں تقریراں نو کی کرنا ہے، تیریاں خطابتاں نو کی کرنا ہے، تیریاں عبادتاں نو کی کرنا ہے، تیرے مضامین نو کی کرنا ہے، تیرے تقوی دیاں تقریراں نو کی کرنا ہے، تیرے اعتکاف نو کی کرنا ہے، تیرے سجدیاں نو کی کرنا ہے، تیرے تسبیح پھیرنے نو کی کرنا ہے۔ اگر تیرے سامنے صحابہ تے تبرع ہوئے تو گنگا شیطان بن کے بیٹھا رہے میدان جنام، تے خبردار حضور فرما دینے علیہ لعنت اللہ، اللہ دی بھی لعنت، ملائکہ دی بھی نامز، اور ساری خدائی دی لعنت ہو دیتے۔ سوچیا کرو، ضیاء القاسمی دے والد دا مسئلہ نہیں، میرے کو پیو دی جائیداد نہیں، ایدے نال میری عظمت وچ کوئی اضافہ نہیں۔ جس طرح دین تو پڑھیا ہے اسی طرح میں پڑھیا ہے، جس طرح تو مدرسیاں دیاں دالاں کھادیاں اسی طرح میں کھادیاں، جس طرح تو صدقے دے بکریاں دا گوشت کھاندا رہا اسی طرح میں کھاندا رہا۔ کی وجہ ہے کہ اس ماحول دا تیرے تے اثر نہیں میرے تے اثر ہے؟ کی وجہ ہے؟ چند دنیا دے رو دن تے، چند روزہ زندگی تے قناعت کرن والیا، او مولانا قاضی احسان احمد شہزادی دے والد قاضی یاسین ہمیشہ کہندے ہوندے سن، آسن قبراں تے پوسن خبراں۔ جدو قبراں چ جائے گا اس ویلے تینوں حساب دینا پے گا انہاں گلاں دا، خدا دی قسم پھر چپ ہو جائے گا، گل کوئی نہیں آئے گی، پھر اللہ دے عذاب دی گرفت دے اندر آ جائے گا۔ اللہ تعالیٰ تینوں تے مینوں فتح مکہ دے واقعات پڑھ کے انہاں صحابہ دے معمول تے عمل دی توفیق عطا فرمائے۔ فرمایا ابا ہونا اپنی جگہ تے، ابوت اپنی جگہ تے، نبوت اپنی جگہ تے۔ ابو سفیان تو لکھ دفعہ میرا والد ہوئے، ساڈا رشتہ جنہاں نے حضور دے مدرسے سبق حاصل کیتا ہے، ساڈا رشتہ تے عقیدے دا رشتہ ہے۔ جدوں تیرا عقیدہ ساڈے نال ہی نہیں ملدا، کادیاں تیاں تے کادے پیو جی رشتے دار نے، بولی صاحب کی کریے، کول پڑھنے پین رشتے دار نے، بولی صاحب بدتا کرنیا پی ستر قدم تے کھلو کے، رشتے داری ہے حضرت کی کریے، چالیسواں ساتواں دینا پہنتا ہے، رشتے داری دا مسئلہ ہے۔ ام حبیبہ نے رشتے داری دا مسئلہ بھی دس دیتا کہ میں تیاں میں بیٹیاں جدوں دے حضور دے لڑ دے نال لگیاں نے، قادیاں رشتے داریاں، ساڈا تے رشتہ بھی حضور نال، دنیا بھی حضور نال، عاقبت بھی حضور نال۔ سبحان اللہ، دین ایو یہ کہ ساڈی صبح بھی حضور دی سنت دے مطابق گزرے، ساڈی دوپہر بھی حضور دی سنت دے مطابق گزرے، شام بھی حضور دی سنت دے مطابق گزرے۔ میرے دوست آواز کہنی بڑی آسان ہے، سبحان اللہ کہنا بھی بڑا آسان ہے، حضور نال یاریاں نبھانیاں بڑیاں مشکل نے۔ آپ فرما دین کہ ایک دور آئے گا کہ میری سنت عمل پیرا ہونا اتنا مشکل ہو جائے گا جس طرح کولیاں تے چلنا، اگ تے چلنا۔ یا رسول اللہ پھر کی ہوئے گا؟ فرمایا اس دور دے اندر من احیا سنتی اندا فساد امتی فلہو اجر مئات شہید،
جیڑا اس دور دے اندر میری ایک سنت نو زندہ کرے گا انو 100 شہیداں دا انعام ملے گا. نہیں احترام کیتا کہ میں تیری سفارش کرا حضور دی خدمت, میری کی وجہ نہیں. ابو سفیان سوچ سوچ کے انہیں کہا اچھا بیٹی میں کوئی اور دروازہ لب دا. صدیق اکبر کل گیا, ابو بکر میں پکے آیا, میں بڑا دور تو سفر کر کے آیا, ساتو غلطی ہو گئی ایسی معاہدے دی توثیق نہ کر سکے, ساڑیاں گردنا آکڑیاں ہوئی سی, ساڑی فکر مفلوج ہو گئی سی, سفارش کر. صدیق نے آکھا میں تے اگے حضور دے رنگ تے لگیا, میں تے وہ گل کراں گا جیڑی مزاج یار دے مطابق ہوئے گی, کوئی ہور بندہ لب. انہیں کہا اچھا, حضرت عمر نال بھی بڑی دوستی سی, اوتھے چل دے بابے کول. سیدھا ہی حضرت عمر کول آیا, حضرت عمر نے ابو سفیان نو آدیا دیکھیا تے باواں چڑھانیا شروع کر دتیا. اونے سمجھیا چنگا ہے میں تے دے کول آیا سا کہ دوست پرانا شاید گل بن جائے. فرمایا کیویں آیا؟ آکھن لگا سفارش تے کر. فرمایا جا نس جا, شکر کر میں تلوار نال تیری گردن اتار کے حضور دے قدموں چ رکھدا. جا جا. حضرت علی کول آ گیا. حضرت علی کہن لگے گل سن, ایتھے نہ میں سفارش کر سکتا نہ ہور کوئی, تو آپے مسیح چ رولا پا دے جا کے کہ اسی معاہدہ جڑا ہے وہ قائم رکھے, یہ کہہ کے نسا. حضرت علی نے سفارش نہ کیتی مگر تدبیر ایک دس دیتی. مسیح تے کلو گیا, اے محمد میں معاہدے دی توثیق دے واسطے آیا, میں مکے دا سفیر بن کے آیا. کسے نے کوئی جواب نہ دیتا, مکے آ گیا. مکے آڑے نے کیا, میاں بڑا کامیاب سفیر سی لیکن غلط کاری چ بھی تیرا نمبر اول ہے, اے کوئی اعلان ہے, اے کوئی معاہدہ ہے جڑا تو کر کے آیا. سارے تے کپ کپی تاری ہو گئی اور ایک دوسرے نو کہن لگے, میاں او ہن وقت قریب آندا جا رہا ہے جدو محمد اچا ہوئے گا, ایسے نہیں وے ہوا گے. اے دے اندر عبرتاں دا سامان ہے, اے دے اندر ساڈے لئی بڑے سبق موجود نے. میں پھر اے نو چھڑ دا. حضور نے حکم دیتا صحابہ نو تیار ہو جاؤ, اللہ دا حکم ہے مکے چلنا. صحابہ نو تے بڑیاں خوشیاں سن اے گل سن کے کہ مکے جانا ہے. صحابہ دے دل اچھل پے, چہرے کھل گئے, ہائے کدی تے میرا مصطفیٰ مکیوں نکلیا تے صرف نار صدیق سی, آج جو بھی دن آیا حضور اونٹنی تے سوار نے 10,000 صحابہ دا لشکر را دے. سبحان اللہ, کہو اللہ نے وعدہ کر لیا جی میرے حضور نال, وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَّكَ مِنَ الْأُولَى, میرے محبوبا ہے جڑا سورج چڑھدا ہے نا اج ہو رہے کل ہو رہے پرسوں ہو رہے, ایک دن آئے گا میں اعلان کراں گا. یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیاً الی اللہ باذنہ وسراجا منیرا, جتھے جتھے رب دے خدائی ہے میرے محمد مصطفیٰ ہی ہے, او بھی دن آن والا ہے, تیار ہو جا محبوبہ. اور اللہ میاں میں ٹراں گا کہ ملے گا, اللہ نے پیش کی دس دیتا کہ انا
فتحنا لک فتحا مبینا. سونے اسی تینو فتح دین دا پہلے اعلان کردے ہاں اللہ میاں. اے اج محمد نو پہلے فتح دا اعلان کر کے کی دسدا پیا, بڑا عجیب جملہ بولیا قرآن نے, لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تاخر. فرمایا محبوبا اے ادھا دی فتح ہوئے گی کہ تیرے اگلے پچھلے سارے توڑے دو دوں گا. یہ پنجابی چ ترجمہ ہے, لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تاخر, اگلے پچھلے سونیا تیرے سارے تونے تو دیاں گا. انہاں نال لے کے ٹرنا تیرا کام ہے, تے مکے تے جھنڈے کڈنا میرا کام ہے. چل رہے نے اج میرے دوستاں خطابت اپنی جگہ. اے ویک او مظلوم نبی جڑا رات دے اندھیریاں چ صدیق نو لے کے مکے تو نکلیا سی, اج سجے پاسے صدیق, کبے پاسے بلال, اور اونٹنی تے اسامہ بن زید. سبحان اللہ, کوئی بات صدیق نو بھی اس ویلے نال نہ بٹھایا, عمر نو بھی نال نہ بٹھایا, اپنے غلام دے پتر نو نال بٹھا کے دوسرے غلام نو کھبے پاسے آکھیا نال ٹور. سجے اپنے جنرل سیکٹری ابو بکر نو نال رکھیا تاکہ پتہ لگے حضور غلاماں دے بھی نبی نے تے آزاداں دے بھی نبی نے. ایک منزل جدو رہ جاندی ہے مکہ مکرمہ, حضور نے فرمایا خیمے لا دیو لیکن فاصلے نال, ایک ایتھے ایک اوتھے ایک اوتھے ایک اوتھوں اگے, تے رات نو الاؤ جلاؤ لکڑیاں رکھ کے اگ لا دیو تاکہ دشمن نو سینکڑا میلاں تے پتہ لگے ہوئے اے تے دریائے رسول آ رہا ہے. او دور دراز تک خیمے لا کے بستی آباد کر دیو. مکے والے نو پتا لگیا, انہوں نے پھر ابو سفیان نو بھیجیا کہ جا یار پتا تے لے کنے کنے. انہیں دوروں ہی دیکھیا اسے بہت دور تک ایک لشکر ہے, کی کیتا جائے. پھر وہ اپنی سواری نو لے کے تے لشکر دے وچ جا پڑیا. حضرت عباس رات دا پہرا دے رہے سن, انہوں نے ابو سفیان دی آواز سنی, کہندے گل سنے چلا جا مکے والے نو کہ بندے دے پتر بنو, ہن محمد نو نہیں روکیا جا سکتا, جا چلا جا. انہیں کیا نہیں کوئی صلح دی گل ہونی چاہیے, کچھ سانو تھوڑا جہا فکر ہے, گل کرا. اچھا حضرت عباس نے کیا چنگا میرے نال نال آ. وہ نال نال جا رہے سی کسی حضرت عمر دی رات نوں نظر لائی, نظر جو پئی آپ تلوار کھچ کے نسے کھچیا. عباس نے آخیا عمر میں انہوں بنا دیتی, یہ کہہ دیا حضور دے خیمے سے جا کے داخل کر دیتا. ہوں حضرت عمر باہر کھڑے نے, کہندے انہوں باہر کڈو. رب دی خدائی دے اندر ماں نے عمر جیسا جرنیل جڑیا ہی نہیں جڑا کدی عطائے الہی بن کے بولتا سی, کدی دعائے مصطفیٰ بن کے بولتا سی. ایسا جرنیل ہوں باہر کھڑا ہے, جدو نکلے دا کم کرنا ہی کرنا. حضرت عباس نے آگیا میں نو پناہ دیتے, حضور بھی چپ کر گئے, سمجھا گیا کہ حضور نے دی پناہ قبول کر لی.
اربا چ ہی ہوں سی جا کسی نے پناہ دے دینا سی پھر اس کو کچھ نہیں جی کہتے. لیکن حضور نے فرمایا ابو سفیان ذرا بہ جا, بہ گیا. کہن لگے کہ ہوں تو دس کوئی ہور مشکل کچھ آ بھی ہے کیوں؟ ضیاء القاسمی نال کہہ کے لنگڑ آ لیا. سب تو پہلا سوال میرے مصطفیٰ نے کیتا, کوئی ہے جڑا اس ویلے تنو بچا سکے؟ کوئی ہے مشکل کچھ؟ کوئی ہے عادت روا؟ کوئی ہے تقدیرہ موڑن والا؟ ابو سفیان نے نیمی پا لی, کہنا تیرا رب جیت گیا, ساڈے رب ہار گئے. من گیا نا, کوئی موقع آئی جاندا یارو, گل سمجھ آئی جاندی ہے. زد خدا نہ دے وے ورنہ کوئی موقع ضرور آ جاتا ہے. ضمیر ملامت کرتا ہے. انہیں کہا جناب یہ تو گل سمجھ آ گئی کہ الہ کوئی نہیں, الہ. حالانکہ یہ گل بڑی مشکل سی, اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون. اللہ فرماتے ہیں جدو میرے محمد نے انہوں لا الہ الا اللہ کیا, آکر گئے, مچھاں تان لیاں, اکھاں چڑھا لیاں, گردنا اونچیاں کر لیاں, نتنے چڑھ گئے نہ دے مشرکاں دے کے کہ کہندا لا الہ او تو سوا کوئی الہ نہیں. بیچارے مر گئے, چل گئے, سڑ گئے, ککھ نہ رہا انہاں دا. لا الہ الا اللہ تے مندے نہیں سی. حضور نے فرمایا ہور کوئی ہے تے ابو سفیان نام لے. ساڈے خدا اگر ہندے تے اج ساڈی ضرور مدد کر دے. اے محمد اج سانو اے گل سمجھ آ گئی ہے کہ یتیم دا خدا سب تو ڈاڈا. اسی تیرے رب دا مقابلہ نہیں کر سکتے, اے گل تے سمجھ آ گئی. فرمایا اگلی گل, محمد الرسول اللہ کہندا ہے. عرب ویسے سچ بڑا بولتے سی, جس طرح پاکستانی جھوٹ بڑا بولتے ہیں وہ سچ بڑا بولتے سی. یہ ساری گل مشہور ہے پوری دنیا کے اندر کہ پاکستانیاں جیسا جھوٹ کوئی نہیں بولتا. میں صدر مملکت نو ٹیلی گرام دیتا کہ جامعہ قاسمیہ تے چھاپا پیا ہے, یہ ایکشن لینا چاہیے, میں احتجاج کرتا. کل جناب دا جواب آیا کہ مینو پولیس نے دسیا جی چھاپا کوئی ماریا ہی نہیں. سن لو, یعنی جی صدر مملکت یہ کہے رات نو پولیس آئی چھاپا پیا, میں احتجاج کیتا, ایسی اشتہار چھاپے, ذمہ دار افسران نے ساڈے کول آ کے معذرت کیتی, صدر کہندا ہویا ہی کچھ نہیں. سبحان اللہ, طویل الہیا. اربا دی عادت سی مر جاؤ جھوٹ نہیں بولنا, سچ بول دے. وہ کہندا جی گل سچی ہے, اللہ تے سمجھ آ گیا, باقی رہا تو رسول اللہ, یہ گل سمجھ نہیں آئی. لو بھی یہ گل تانوں میں سمجھانی ہے, تھوڑا جہا وقت ہو رہے. اج مینو تواڈے نالوں زیادہ تقریر نالوں چندے دا زیادہ فکر ہے. سچی گل ہے, میں بھی تو سچی گل ہی کرنی. فرمایا اچھا نہیں سمجھ آیا, یہ ہن سمجھانا. حاضر ہو؟ ذرا ڈبل ڈیکر حاضر کرو. دماغ کر لیا جی,
حضور نے فرمایا کہ ہن لشکر چلے گا میرا مکے وال، تو عباس نو کیا کہ اینوں ابو سفیان نو جتھے دی میرا لشکر صحابہ دا گزرنا ہے وہ اے گل سمجھو، اینوں اچھی پہاڑی تے کھڑا کر دو، میں نو اپنی رسالت سمجھانی ہے۔ سبحان اللہ، کہو حضور قرآن پڑھو گے؟ نہیں۔ رسالت دلائل دیو گے؟ فرمایا نہیں۔ اپنی صداقت نو کسے اور انداز نال بیان کرو گے؟ فرمایا نہیں۔ اینو رسالت اپنا رسول ہونا کیویں سمجھاؤ گے؟ فرمایا چوٹی تے کھڑا کر دیو کسے پہاڑی تے، میرا لشکر صحابہ دا، صحابہ دا لشکر، میرے سپاہی، میرے فوجی اوتھے دی گزرن گے۔ سبحان اللہ۔ وہ کوئی دلیل نہ دیو، کوئی قرآن نہ پڑھو، کوئی کہانیاں نہ پاؤ، وہ اے ابو سفیان میرے صحابہ دا گزرنا ویکھے، انہاں دا ٹرنا ویکھے، انہاں دی ٹور وی ویکھے تے انہاں دی ٹور وی ویکھے، انہاں دے چہرے ویکھے، انہاں دیاں پیشانیاں تے سجدیاں تے داغ ویکھے، مکے دے اندر جنہاں دیاں چمڑیاں لا کے ہڈی پسلی ایک کر دیتی سی، انہاں دیاں کمزور ہڈیاں ویکھے، انہاں دا رنگ دیکھے، انہاں دا ٹنگ دیکھے، انہاں نو دیکھ کے محمد سمجھ آ جائے گا۔ جس طرح میں خدا دی توحید دی دلیل ہاں، میرے صحابہ میری رسالت دی دلیل نے۔ اور نہیں سمجھے، جے صحابہ میری جماعت نظر آوے محمد سمجھ آ جائے گا، کمنی والا سمجھ آ جائے گا، میرا معراج سمجھ آ جائے گا، میرے معجزات سمجھ آ جائیں گے، میرا حسن سمجھ آ جائے گا، میرا کمال سمجھ آ جائے گا، میریاں رسالت دیاں بلندیاں سمجھ آ جائیں گیا، میرا راتاں نوں رونا سمجھ آ جائے گا، میرا رب نال تعلق سمجھ آ جائے گا۔ بس اینوں کہو کہ چپ کر کے چوٹی تے کھڑا رہے، صحابہ دا قافلہ گزرے تے انہاں دے چہرے وال ویکھ کے رب بھی سمجھ آئے گا، رب دا رسول بھی سمجھ آئے گا۔ اللہ اکبر۔ اور میں کہنا ساری کائنات دیا کتاباں ایک طرف، سمجھو ساری کائنات دیا کتاباں ایک طرف، صحابہ دے چہرے کھلے ہو کتاباں ایک طرف، سیماہم فی وجوہہم من اثر السجود، انہاں دی اکھیاں، جس طرح میں تینوں بدر دے اندر سمجھایا تے سنایا سی، حضور نے انہاں واسطے دعا کیتی سی، یا اللہ اے ننگے پیر ٹر پے نے، انہاں نوں سواریاں دے دے، یا اللہ بھکھے ٹر پے سن، انہاں دے کھانے دا انتظام کر دے، یا اللہ انہاں نے چادراں بھی نہیں لیاں، انہاں دے لباس دا انتظام کر دے، یا اللہ غریب گھروں نکل آئے نے، جڑا پانی پی رہا سی ادھا گلاس پی لیا تے حضور دا حکم سنیا، ادھا رکھ کے تے گھروں ٹر پیا، جے دے پیراں جتی سی انہیں جتی پا لی، جنوں نہیں سی انہوں جتی پان دا موقع بھی نہ ملیا، سدھا ہی حضور دی خدمت دے اندر آیا۔ اج وہ تصویراں جدوں ابو سفیان دے سامنے دیاں گزرن گے، پھر انہوں پتہ لگے گا محمد جیسا استاد کوئی نہیں تے صحابہ جیسے شاگرد کوئی نہیں۔ سبحان اللہ۔ کون کملے والے جیسا پیر کوئی نہیں، صحابہ جیسے مرید کوئی نہیں، رنگ بھر دیتا سجنوں، رنگ بھر دیتا میرے محبوب نے، وہ ایسا رنگ بھریا دنیا دے کلیگراں دے رنگ
اتر جاندے نے رنگ لگ جاندا ہے، پر جنہاں نو محمد نے رنگ دیتا اپنے رنگ دے اندر، قیامت تک انہاں دا رنگ نہیں اتر سکدا۔ سبحان اللہ العظیم۔ فرمایا نو کھڑا کرو تے صحابہ لنگنے شروع ہو جان۔ صحابہ گزر رہے ہیں، ابو سفیان دیکھ رہے ہیں، قبیلے دے وکھرے وکھرے گروہ سن، جھنڈے حضور نے ہاتھ چ پھڑایا سی، شیراں دا ایک قبیلہ گزریا، حیران ہو گیا، اے بھی مسلمان ہو گئے، اے بھی حضور نہ جڑ گئے، اچھا اے قبیلہ بھی حضور دے نال آ ملیا، حیران ہے۔ 10,000 صحابہ نے گزرنا سی، ایک ٹولی آئی، ایک گروہ آیا صحابہ دا، وہ اس طرح لہر لہر کے ترانہ پڑھ رہے، ترانہ پڑھ رہے کہ نحن الذین بایعوا محمدا۔ ابو سفیان تو دنیا دے بڑے بڑے مرید ویکھن، نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا۔ صحابہ کٹھے مل کے اے پڑھ دینے، سارے مل کے ترانہ پڑھ دین، نحن الذین بایعوا محمدا۔ تسی دنیا دے مرید ویکھن، او لوگو آؤ اج محمد دے مریداں نوں ویکھو، تسی دنیا دے شاگرد ویکھنے پرنسپلاں دے، آؤ اج محمد دے شاگرداں نوں ویکھو، نحن الذین بایعوا محمدا علی الجہاد ما بقینا ابدا۔ ادھروں حضور انہاں دے ترانے دی آواز سن کے کہندے نے، اللہم لا خیر الا خیر الاخرا فاغفر للانصار والمهاجر۔ واہ واہ یا اللہ، اے جڑا گروہ تیرے نام نو بلند کرن واسطے میرا مرید ہویا ہے، یا اللہ انہاں دے کپڑے آل نہ ویکھ، یا اللہ انہاں دے لباس وال نہ ویکھ، یا اللہ انہاں دیاں بھکھاں وال نہ دیکھ، یا اللہ انہاں دی غربت تے افلاس وال نہ دیکھ، میرے ہتھاں وال ویکھ، میری بیت وال ویکھ، میرے پیری وال ویکھ۔ میں دعا کردا فاغفر للانصار والمهاجرا، یا اللہ جنے بھی انصار تے مہاجر نے جنت انہاں دے نام الاٹ کر دے۔ آواز آدھی رضی اللہ عنہم، محمد اے تو اپنے چہرے تے ہاتھ باج پھیری، پہلے انہاں دی جنت دی میں تینوں سند عطا کردا۔ فاغفر للانصار والمہاجرا، ایک شیر تے بڑا ہی عجیب ہے، رونگٹے کھڑے کر دیندا۔ سارے مل کے کہندے نے، ان الغلا قد بغوا علینا، ان الغلا، ترجمہ کر دے گا، قد بغوا علینا اذا ارادوا فتنۃ بینا۔ عربی جان دے ہوندے تڑپ جاندے، ایتھے ہی کہندے تقریر بند کر دے، سارا خرچہ جامع قاسمیہ دے دینے، اور ایداں تسی کتے جدو تک پچھمو نا۔ ان الولا قد بغوا علینا، یا اللہ اے آکریاں گردنا والے پھر پھوکا مار دل، اے کہندے نے کی اے محمد، کی اے اسلام، کی اے دین، اسی کی سمجھدیاں، اولا بغاو علینا، انہاں نے حضور دی بغاوت کر دیتی ہے،
تے پھر ساڈے گل بھی سن لین، ازارہ تو فتنہ تن اب ہی نہ، جدو اے کوئی فتنہ برپا کرنے دی کوشش کرن گے، ایسے انکار کر کے انہاں فتنیاں دا کلا کما کرن لئی میدان چ نکل آواں گے، ابینا ابینا ابینا، نہیں من دینا کڑکانہ نو، نہیں من دینا شرک کرن والے نو، نہیں من دینا قبر پوجن والے نو، نہیں من دے خدا تو سوا غیر اللہ دی پوجا کرن والے نو نہیں من دے، اولا بغو علینا. تے جس ویلے حدیث دے اندر آندا ہے اے کہندے سن ابینا ابینا، ایسی نا آکڑ خانہ دا انکار کردے ہیں سی نہیں مندے، حضور بھی نال کہن لگ جاندے سی ابینا ابینا، جس جدر تسی ادھر ہی محمد، آہا ہا، یہ وڈی سند ہور کی ہو سکتی ہے، اللہ کہے کہ جدر مصطفیٰ ادھر خدا، تے مصطفیٰ کے جدر صحابہ ادھر مصطفیٰ، سبحان اللہ. ابینا ابینا، انہوں نے کہا اسی نہیں مانتے، حضور نے فرمایا جنہوں نے تسی نہیں مانتے انہوں نے محمد بھی نہیں مانتا. میں تے خدا دی قسم ہے قرآن و حدیث پڑھتا مطالعہ کرتا، تسی کہو گے تو دیوانہ ہے، تینو صحابہ ہی نظر آتے ہیں، مینوں تے صحابہ ہی نظر آتے ہیں، دیوانہ ہی صحیح، پاگل ہی صحیح، تواڈے زبان چ انتہا پسند ہی صحیح، میں تے قرآن چ یا رب نظر آندا یا رسول نظر آندا یا صحابہ نظر آندا. تانو کچھ ہور نظر آتا تھی بھی دسو، قرآن شروع ہی اتو ہویا. الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین، صحابہ دے واسطے اے، انہیں تو شروع ہی اتو کیتا، مینو کیوں نظر نہ آوے؟ انہوں نے کہا اسی نہیں مانتے ابو جہل نو، شرک دے پجاریاں نو، غیر اللہ دی پوجا کرن والے نو، حضور نے فرمایا جے تسی نہیں مانتے تے میں بھی نہیں مانتا. بخاری شریف دا اے ترانہ ہے، بغو علینا اذا ارادوا فتنۃ بغو علینا ان الاولى قد بغوا علينا اذا ارادوا فتنة ابينا ابينا. تسی بھی مل کے کہہ لو ابينا ابينا، دا معنی اسی انکار کردے ہاں کافراں دا، شرک دا، بدعت دا، قبراں دی پوجن دا، بتاں دے سامنے سر جھکان دا، اللہ تے اللہ دے رسول تے صحابہ دے نال آکڑنے کا اسی انکار کرتے ہاں. حضور فرماتے نے پھر کیوں؟ انہوں نے پھر کیا ابینا، ادھر نبوت دی زبان بھی بلند ہوئی ابینا ابینا، صحابہ دی آواز دے نال آواز ملا کے میرے حضور نے بھی اظہار یک جہتے کر دیتا، جدر صدیق ادھر ہی مصطفیٰ. ایسے تو بابا ادھر ہی جانا ہے، تو اگر بٹھنڈا لین تے چلنا تیری مرضی، میں تے مدینہ ہی جانا، ایتھے ڈراندا بھی رہ، دہشت گرد بھی کہ قتل بھی کرا، پولیس مقابلے چ مرواوے بندے، تے اتھے جا کے الصلوۃ والسلام علیک یا رسول اللہ، درنگے چھوڑ دے، یک رنگ ہو جا. جس دن نگاہ مصطفیٰ نو غصہ آ گیا، ساڈے غصے نال تے کچھ نہیں بگڑنا، جس دن نظر مصطفیٰ نو غصہ آ گیا، حضور نے صرف
اکھ دے اشارے نال غصے نال ویکھ لیا تباہ ہو جاؤ گے، برباد ہو جاؤ گے، غضب مصطفیٰ تو بچ۔ صحابہ گزر رہے ہیں، ابو سفیان نیوی پا گیا، نیوی پا کے کھلو گیا، یار عباس نو کہن لگا ہوں تیرے بھتیجے نو ہرانا بڑا مشکل ہے۔ تے عباس نے کیا، جی ہرانا نہیں کلمہ پڑھ پھر من جا، کہندہ اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ، کلمہ پڑھ لیا، عباس نے دسیا حضور کلمہ پڑھ لیا، فرمایا میں محمد ہاں، میں وفادار ہاں، جے نے اسلام قبول کر لیا تے اج میں مکے جا رہا، اج میں انہاں پہاڑیاں نو آپ بھی رج رج کے ویکھاں گا جنہاں پہاڑیاں نے 3 سال مینوں اپنے اندر چھپا کے رکھیا، اج میں انہاں گزرگاہاں نو دیکھاں گا جنہاں چ راتاں نو میں لنگدا ساں، اج میں اس بازار دیاں گلیاں نو پیار نال ویکھاں گا جس بازار نے میرے بلال دا زخمی جسم چومیا، اس بازار تے گلی دیاں نکراں تے کھلو کے سمیا دے واسطے دعا کراں گا، جس سمیا نے میری وفا دے واسطے جسم دے 2 ٹکڑے کرا لے، اج میں کعبے نو جا کے دساں گا میں تے تو بغیر نہیں رہ سکدا، میں اپنی جماعت نو لے کے پھر آ گیا۔ اللہ فرماتے نے جے تو انج کرے گا میں بھی لے یغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تاخر ویتم نعمتہ علیک، اج جنیاں بھی نعمتاں میں جمع کیتیاں نے محمد ساریاں تیری جوڑی چ پا داں گا، جے تو اج کھلے دل لا رہیا تے میں بھی دروازے کھول دے۔ ابو سفیان نے دیکھیا حضور رحمت دا جوش دریا نو آیا ہویا ہے، انہیں کلمہ تے تازہ تازہ پڑھیا سی، اگے ہو گیا کچھ کہندا اس سمندر تو کچھ ساڈے جیسے غریباں نو وی مل جائے، ساڈے شہر چان والیا آہ مظلوماں سانو سمجھ آ گئی ساریاں گلاں، اج پھر سانو بھی کچھ دے جا۔ حضور نے اعلان کیتا اتھے من داخل دارا بھی سفیان فہو آمن، جا جا کے اعلان کر دے اج او ظالموں تواڈے شہر دے اندر محمد فتح کر کے داخل ہوندا پیا ہے، اور جدوں کوئی فاتح آندا ہے ککھ نہیں رہن دیندا او شہر دا، لیکن میں اعلان کرنا جڑے بندے نس کے ابو سفیان دے گھر داخل ہو جان گے اللہ نے بھی انہاں نوں پناہ دے دیتی تے میں بھی پناہ دینا۔ ابو سفیان نے کیا، حضور ہے بڑی عزت ہے لیکن میرا گھر تے چھوٹا جہا ہے، اوتھے 100 بندہ آئے گا، اے تے سارا مکہ ہے۔ فرمایا جا اعلان کر دے کہ جڑا حرم شریف چ داخل ہو گیا او محمد او دے تے شفقت دا ہاتھ رکھے گا۔ اونے کہا یا رسول اللہ جدوں سارا ہی مکہ حرم ول دوڑ کے حرم دے اندر داخل ہوئے گا حرم بھی چھوٹا ہو جائے گا، سارا مکہ تے اوتھے پناہ نہیں لے سکدا۔ دریائے رحمت جوش دے اندر آیا، فرمایا جا مکے والے نو کہہ دے اج مظلوماں دا قافلہ مکے چ داخل ہو گیا ہے، جڑا اپنے دروازے گھر چ بیٹھا ہی بند کر لے گا وہ محمد دی پناہ چ آ گیا۔ جا جا میں تے رحمتاں دے پیغام لے کے آیا، میں تے عنایات دے پیغام لے کے آیا ہوں،
میں تے لوکاں نوں گرفت دی بجائے رہائی دے پروانے دین واسطے آیا. حضرت سعد جس ویلے آئے مشہور ہے, وہ گزرے انہوں نے دیکھے ابو سفیان کھڑا ہے. ابو سفیان دی ایک تاریخ ہے, کوئی موقع ایسا نہیں جدو اس نے حضور دی مخالفت نہ کیتی ہو. لیکن اللہ دا ویکھو, جڑا ابھی طالب ساری عمر نال رہا انہوں ایمان نہیں دیتا, جڑا ساری عمر مقابلہ کرتا رہا انہوں فتح مکہ تے بخششاں کر کے پہلو چ لے لیا. اے ہوں اللہ نو کون پوچھے, تسی ہوندے تے تہاڈے اپنے زاویے نظر سن مصطفیٰ تے خدا دا اپنا نقطہ نظر. سعد ابن معاذ جدو جنیا دا لشکر لے کے کول آئے ٹنڈا پڑیا, ابو سفیان نو دیکھ کے نہ رہ سکے. دیکھے آتے فرمان لگے آل یوم یوم الملحما, وہ سانو دیکھن آ رہے ہو, اے آج مقابلے دا دینے, آج موچھے پا دیں گے جنہ نے بلال نو ماریا, آج ٹکڑے کر دیں گے جنہ نے سمیہ تے ظلم کیتے, جنہ نے صحابہ نو مکے دیا گلیاں دے اندر رسے پا کے کسیٹیا. آل یوم یوم الملحما, کپ کپی تاری ہے. ابو سفیان سب کچھ برداشت کیتا ہے, برداشت نہ ہویا. حضور نو عرض کرتا ہے, اے تمکیاں دیندا ہے, فرمایا اودے اپنے جذبات سن, چنڈا واپس لے لیا اور فرمایا کہ آل یوم یوم الملحما, انہیں ایو آکھیا کیا جی لڑائی دا دن, فرمایا نانا یوم یوم المرحما, اج تے رحمت دا دن. وہ ادھا دا فاتح تے کوئی وکھاؤ, وہ جہدے دند ٹوٹ گئے ہوں, جہدا سینہ چھلی ہو گیا ہو, جنوں طائف دے اندر لٹا کے ماریا گیا اور جدو مارن والے بے بس ہو گئے, پھر جہدیاں باواں پھڑ کے محمد نو اٹھا کے پھر ماریا گیا, پھر گر گئے بے ہوش ہوئے, ہوش آئے پھر ماریا گیا, سر نو پکڑ کے بیٹھ گئے کہ یا اللہ مینوں کنہاں نے سپرد کر دیتا. اچھا اگر تیری مرضی تے خوشی اے دے اندر ہی میں نو بھی قبول کرنا. او نبی کوئی ہوے چودھویں صدی دا لیڈر رہنما, او نبی کہندے آل یوم یوم المرحما, اج تے رحمت دا دن ہے, بخشش دا دن ہے. نا نا میں کسے تو بدلہ نہیں لینا, میرے نزدیک تے او بندہ سب تو زیادہ دولت مند ہے جہدے سینے چ ایمان چلا گیا. میں تے ایمان تے امان دا پیغمبر ہوں, میں نہیں چاہتا جمعہ لیٹ ہوئے, یہ مزے تے آدھے ہی رہتے تقریر آدھے. طالب علم قریب آ جان میرے سارے. سرکار دروزے تے سرکار درو